کرو تو یا پھر جنگ واسطے تیار ہو جاؤ۔ گرامی قدر حضرات 3 محرم تو لے کے 7 محرم الحرام تک چھوٹے چھوٹے مذاکرات ہندرے مگر ناکام رہے۔ 7 محرم نو یزید والو پیغام آیا کہ حسین دی آل تے پانی بند کر دیو کیونکہ بچے پیاس نال تڑپن گے تے حسین آپ ہی بیعت کرن تے مجبور ہو جائے گا۔ گرامی قدر حضرات یزید دے دربار چو 7 محرم نو چند فوجی نمائندے یزید دے بن کے آئے تے آکے کہنے لگے کہ حسین یا تے بیعت کر لے تے یا پھر جنگ واسطے تیار ہو جا۔ امام علی مقام حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نے فرمایا بھئی شرائط کی نے؟ کہنے لگے شرائط اوہی نہیں جڑی مدینہ طیبہ سن تے آپ نے فرمایا کہ جواب بھی اوہی ہے جڑا مدینہ طیبہ سی۔ بھئی جنو شہدائے کربلا دے نال پیارے او اچھا بولے سبحان اللہ۔ میں نے ایڈی حیرانگی دے نال نہ ویکھو میں تواڈے کولے رہنا تے بس تسی سبحان اللہ بولو تے ذکر حسین۔ گرامی قدر حضرات فرمایا کہ جواب بھی اوہی ہے جڑا مدینہ طیبہ سی۔ اس 7 محرم الحرام نو پانی بند ہویا تے جدو 9 محرم دا دن آیا تے رات 10 دی آئی تے آخری رات کربلا دے میدان وچ امام علی مقام حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ خیمیہ دے باہر بیٹھ کے نا تے اپنی تلوار پہ صاف کر دینے تے نالے عربی دے شعر پہ پڑھ دینے تے عربی دے شعر کی پہ پڑھ دینے تے آپ فرمان دینے وانی دنیا تو جدے نال ہی دل لگایا انہوں ہی دھوکہ دیتا ہے تے آپ فرمان لگے جانی دنیا حسین تے نو چھڑ کے ٹور چلے آئے گرامی قدر حضرات امام حسین نے نا تلوار دی نوک نال انج کر کے ٹیک لگائی نیند دی آئی نا اونگ تے انج کر کے ہوئے تے سیدہ زینب سلام اللہ کی علیہ ویر دے موٹے دے آگے ہاتھ رکھیا تے ہاتھ رکھ کے فرمان لگیا کہ ویرا جس ماں دا دودھ پیتا ہے نا ہمیں اسے ماں دی دھیاں تے سچی دس ہویا کیا گرامی قدر حضرات امام علی مقام نے بہن زینب کو سینے نہ لگایا تے فرمان لگے بہن انہیں نانا مصطفیٰ دی میں زیادت ہوئی ہے تے میرے سر وچ شفقت دا تے محبت دا ہاتھ پھیرتے سن نالے فرمانے سن حسین جس ویلے دیا میں بشارتہ دیندہ رہا او ویلہ قریب آگے آئی او وقت قریب آگے آئی فرمایا کہ حسین جدو صبح نو اکبر دی لاش اٹھاویں جدو اصغر دی لاش اٹھاویں عباس تے قاسم دی لاش اٹھاویں فرمایا حسین ان اللہ مع الصابرین دا رہندی دنیا تک قیامت تک دنیا نے تیرے کلو سبق سکھنائے گرامی قدر حضرات بہن زینب نے ویر دا بازو پکڑ لیا ویر دا بازو پکڑ کے فرمان لگا ویرا جی اج دی آخری رات ہے نا پھر آجا دو میں بہن تے ویر خیمے چ بہ کے گلا کر لئیے میں اپنے ویر نو رج کے ویکھ لواں گرامی قدر حضرات خیمے دے اندر حسین قرآن دی تلاوت کری جا رہے اے خیمیہ دے وچ جا کے ویکھ دے نے کوئی نوافل پڑھی جا رہے آئے کوئی قرآن دی تلاوت کری جا رہے آئے گرامی قدر حضرات میں کیڑی بات عرض گزار کرام اور نوجوانوں امام علی مقام حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ آپ ان خیمے دے اندر تلاوت پہ کر دینے قرآن دی ساری رات تلاوت کری جا رہے جوں رات گزر دی جا رہی ہے سیدہ زینب دا کلیجہ پھٹتا جا رہے آئے آؤ نوجوانوں امام علی مقام حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ ہوتے اے یزیدیاں نے 7 محرم الحرام نو پانی بند کر دیتا کھانا بھی کوئی نہیں پر حسین دے خیمیاں دے اندر کھانا بھی کوئی نہیں پانی بھی کوئی نہیں نماز بھی گئے تلاوت بھی گئے امام علی مقام حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے خیمے دے اندر نماز بھی ہے تلاوت بھی ہے پانی بھی کوئی نہیں کھانا بھی کوئی نہیں اور نوجوانوں ساری رات بین ویر دا چہرہ ویکھ دی رہی جو رات گزر دی جا رہی سیدہ زینب دا کلیجہ پھٹدا جا رہا اے جدو صبح دی پاؤں پھٹی سیدہ زینب آسمان وال ویکھ کے روندیاں نے نالے رو کے کہندیاں نے انشاءاللہ رات انشاءاللہ رات اے محرم والی
کہ سیور آتی تھی رات مکے نا دن چڑھے نا اج میرا ویر جدا نہ تھی اے جدو صبح دی سویر دا سویر آیا میرے امام نے فرمایا پتر اکبر جا کر بلاؤ دے ریت دے ٹبے تے کھڑا ہو کے فجر دی اذان پڑھ حضرت شہزادہ علی اکبر نے ریت دے ٹبے تے کھڑے ہو کے فجر دی اذان پڑھی آؤ نوجوانو جڑے ویلے نماز دا ویلا قریب آیا جڑے ویلے جماعت دا ویلا قریب آیا اے یزیدی فوج دا سپہ سالار جدا نام ہور او دیکھ رہا ہے نالے خیال کردا ہے کلیاں پڑا گندی نہیں حسین جے تیرے پیچھے پڑا وقت دا امام ہے پھر حق ادا کرنا پوے گا آؤ نوجوانو میرے امام علی مقام مصلی رسول تے آئے میرے امام نے تکبیر کہہ کے ہاتھ بن لے جماعت فجر دی پہ کران دے نہیں جڑے ویلے قرات کر کے آپ رکوع دے اندر جان لگے اے خور دوڑ کے آگے نیت کر کے جماعت نال شامل ہو گیا میرے امام نے سلام پھیرے آؤ سلام پھیر کے فرمان لگے بہن زینب تو تے کہندی سے ایک تے جنگل بیابان دے اندر ڈیرے لگان لگائے آپ نے فرمایا بہن زینب میں اس جنگل دے اندر انج دے منگل لا جاواں گا رہندی دنیا تک قیامت تک دنیا نو دس جاواں گا علی اکبر دی اذان دا صدقہ اس میدان دے اندر اذان نہیں گھندیاں رہن کیا میں انج دا سجدہ کر جاواں گا تا قیامت تک ایتھے سجدے ہی ہوندے رہن کے نمازیں پڑھیاں جان گیا فرمان لگے بہن زینب میرا نانا مصطفیٰ سنے جوڑیاں رب دے عرش تے ٹر گیا انہوں عرش مولا بنا دیتا ہے میں انج دی قربانی پیش کر جاواں گا اس میدانوں کربلا مولا بنا جاواں گا آؤ نوجوانوں میرے امام نے فرمایا ہور کی ہویا ارد کتی لجپال دیا دوترے آؤ کلا پڑا خندی نہیں کیونکہ وقت دا امام پیچھے پڑا تے حق ادا کرنا پوے گا آؤ نوجوانوں میرے امام نے شہزادہ علی اکبر نو بلایا بلا کے فرمان لگے پتر اکبرہ تو میری فوج دا سپہ سالار ہے جا جاؤ کہ میدان جہاد دا جائزہ لے کے معائنہ کر کے آؤ اے حضرت شہزادہ علی اکبر گھوڑا دوڑان دے کربلا دے میدان دے اندر جا رہے آپ اچانک روندیاں واپس آ کے اپنے بابا دے سینے نہ لگ گئی امام حسین نے سینے نہ لگا کے فرمایا پتر رونا کیوں ہے عرض کی تھی بابا جدو میں میدان جہاد دے اندر گیا میں ویکھیا ایک مائی وڈیری ہے انہیں چٹے رنگ دی چادر لئی ہے اپنی چادر دے نال کربلا دی ریت پئی صاف کر دیئے نالے بڑے دردہ نال رو رہی میں اس مائی نو پوچھیا مائی تو کون ہے او مائی بولی نہیں بڑے درد نال روئی جا رہی ہے زاروں کی تار رون لگ پئی میرے امام دیا اکھاں دے اندر تھروئی آ گئی میرے امام نے پتر اکبر نو سینے نال لگایا فرمان لگے پترہ مائی کون ہے عرض کی تھی بابا میں نو نہیں پتا مائی کون ہے آپ فرمان لگے پترہ تیری دادی فاطمہ میری ماں فاطمہ آئی ہے عرض کی تھی بابا دادی کی لینے آئی میرے امام نے فرمایا پتر اکبرہ جدو میں مدینیوں کربلا ول ٹھرن لگا میری ماں نے میرے نال وعدہ کیتا سی حسین جدو تلوار نیزے تے تیر کھا کے زمین تھی آوے گا چلے تیری ماں دی گود ہوئے گی اج میری ماں نو پتا ہے میرے پتریاں تے دوتریاں تے میرے پترانے اج نیزے تے تلواراں تے تیر کھا کے زمین تھی آنا میری ماں کربلا دی ریت پہ صاف کر دی ہے کدرے حسین دے زخمہ وچ کوئی روڑا نہ چھپ جاوے آن جوانوں فرمایا کہ میری ماں اپنی ممتا دا ثبوت دینے آئی ہے آن جوانوں میں کڑا رنگ پیش کرا عرف کریمیہ صاحب نے فرمایا پاپ مرے تے سر ننگا گوندا تے ویر مرن کنڈ خالی
ماں باجی محمدی بخشا تے کون کرے رکھوالی ماما باج محمد بخشا کون کرے رکھوالی فرمایا اکبر پترا اج میری ماں اپنی ممتا دا ثبوت دین آئی ہے گرامی قدر حضرات یزیدی فوج کہنے لگی کہ بھئی حسین یا تے جنگ کرو یا پھر بیعت کرو آپ نے اتمام حجت واسطے ایک خطبہ ارشاد فرمایا کربلا دے میدان وچ کھڑے ہو کے میرے امام نے فرمایا ظالموں پہچانو میں کون ہوں میں اوہی حسین ہے جڑے مصطفیٰ دے موڑیاں تے کھیڑتا رہا ہوں اوہی حسین ہے جڑا اپنے نانے دے موڑیاں تے کھیڑتا رہا ہوں فرمایا کہ ظالموں میں نو پہچانو میں کون ہوں میں اوہی حسین ہے جدے تے قرآن دیا آیتاں نازل ہوندیاں رہیاں نے فرمایا کہ میں اوہی حسین ہوں جڑا تہاڈے تے اپنے نبی دا دو تراواں آخری وقت تک امام حسین دا جنگ دا ارادہ ہی کوئی نہیں سی جنگ کرن واسطے پردہ دار بیبیاں تے 6 مہینیاں دا پتر اصغر تے لے کے نہیں آئی دا گرامی قدر حضرات خیال اے تھی کہ کدھر اے ظالم میرے خون دے نال اپنے ہاتھ نہ رنگین کر لین تے قیامت نو دوزخ وچ سڑن گے گرامی قدر حضرات ادھر یزیدیاں دی آواز آئی کہ حسین تقریر نہ کر یا جنگ واسطے تیار ہو جا یا پھر بیعت کر گرامی قدر حضرات اوہی جڑا یزیدی فوج دا سپہ سالار ہور سی جڑا رستہ روکن والا سی میرے امام دی بارگاہ وچ آ کے حضرت ہور نے عرض کیتی لجپالا مینوں اجازت دیو میں نہ جاواں اور اونچا بولو ذرا سبحان اللہ عرض کیتی لجپالا مینوں اجازت دیو میں نہ جاواں او بھائی جیڑی فوج دا سپہ سالار ہی دوسری فوج دے نال رل جاوے ہووے بھی ہمت والا تے طاقت والا تے ہووے بھی تجربے والا تے اس فوج دے پلے کی رہ جاتا ہے اس فوج دا تے مراد ہی ڈون ہو جاتا ہے نا تے اے ہور یزید دی فوج چھڑ کے امام علی مقام دی بارگاہ وچ آ کے عرض کیتی حضور مینوں اجازت دیو مینوں اجازت دیو ہور نے ترلائی انجدہ کیتا کہ میرے امام نے فرمایا کہ جا ہور آؤ نوجوانوں حضرت ہور نے عرض کیتی لجپالا مینوں اجازت دے آ جائیں نالے رو کے کہنے لگے کیا پیش کروں تجھ کو کیا چیز ہماری ہے کیا پیش کروں تجھ کو کیا چیز ہماری ہے یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی تمہاری ہے بھئی جڑا جڑا حسینی بیٹھا ہے میں نال ہاتھ کھڑا کر کے مل کے پڑھئے گا یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی تمہاری ہے یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی تمہاری ہے آؤ نوجوانوں جڑے ویلے حضرت ہور تیاری کر کے میدان جہاد دے اندر گئی اے یزیدیاں دے سر دڑا تو جدا کر دے جا رہے اے یزیدیاں دے سر اڑا دے لگے جا رہے ایک ظالم نے تیر ماریا حضرت ہور دے سینے دے اندر آ کے لگے آؤ حضرت ہور زمین تیان لگے عرض کیتی لجپالا سنبھالیا جے میرے امام علی مقام توڑ کے آئی اور نو سینے نہ لگایا متھا چم کے گودی دے اندر رکھے آؤ میرے امام نے فرمایا کہ ہور خوردہ میں نہ آزاد ہے تیری ماں نے تیرا نام خور رکھے آئے تو پیدا
ہوندیا بھی آزاد سے جا تو دوزخ تو بھی آزاد ہے آپ نے فرمایا قیامت نو میں تینوں دوزخ تو بھی آزادی لے کے دیواں گا آؤ نوجوانوں کربلا دے میدان دے اندر پہلا شہید ہون والا حضرت حر نے آؤ نوجوانوں علماء فرما دے نہیں کربلا دے میدان دے قریب ایک گاؤں ہے اس گاؤں دے اندر ایک نوجوان نے چند دہاڑے اس نوجوان دی شادی نو ہوئے نہیں اور نوجوان جدو اپنے ویڑے دے اندر آیا ویکھیا دی وڈیری ماں پئی روندی ہے ماں دے قدم پکڑ کے کہن لگا ماں رونی کیوں ہے ماں کہن لگی وے پترا کی دسا میں سنے آئی نالی کربلا دا میدان اوتھے ساڈے مدینے والے نبی دے دوترے آئے نے آلے رسول آئے نے اے یزیدیاں نے حملہ کر دیتا ہے اج میں رونی آؤں کدے تیرا باپ زندہ ہوگا انہوں حسین دے قدمہ تو وار دیں دی قیامت نو میں شہید دی بیوہ بن کے اٹھ جان دی پتر نے ماں دے قدم پکڑ لے کہن لگا مارو جے قیامت نو شہید دی بیوہ بن کے نہیں اٹھے گی میں تینوں شہید دی ماں بنا دیواں گا آؤ جوانو جڑے میرے ماں کھل اجازت لئی ماں کہن لگی وے پترا تیرے بہاراں وے کھل دے دن نہیں ادھر ماں کھلو اجازت لے لئی ادھر بیوی بھی قریب آ گئی تے او نوجوان اپنی بیوی نو کہن لگا کہ ساڈے آج نبی دے دوترے کربلا دے میدان وچ آئے نہیں اے آل رسول نے یزیدی ظالماں نے اچانک حملہ کر دیتا ہے ماں چاندی ہے کہ میں انہاں دے قدماں تو قربان ہو جاواں ماں کولو اجازت لے لئی ہے ہن میں تیرے کولو اجازت لینی ہے بیوی کہن لگی ایک شرط میں اجازت دیواں گی جے مینوں بھی نال لے کے چلو گے آؤ اس وڈیری ماں نے اپنے نوجوان پتر نو بھی نال لے آؤ اپنی بہو نو بھی نال لے آؤ کربلا دے میدان دے امام علی مقام دی بارگاہ دے اندر آئی اگے عرض کر دی لجپالا میں اپنے پتر نو تواڈیاں زلفاں تو قربان کرن واسطے لے کے آئی ہوں میرے امام نے فرمایا مائی اپنے پتر نو گھر لے جاؤ اے دے بخارا ویکھن دے دن نے تواڈی قربانی قبول ہے قیامت نو میں تیرے پتر نو نال ہی جنت وچ لے جاواں گا آؤ نوجوانو اس وڈیری جنگ ماں نے کنج دے ببر شیر پال کے رکھے نے انہاں ماواں دے حوصلیاں نو ویکھو اپنے جوان پتر حسین تو قربان پیاں کر دیاں نے اس وڈیری جی ماں نے قدم پکڑ لے عرض کر دیے لجپال دا میں اپنے پتر نو سنبھال کے رکھا اپنی اکھیاں دے سامنے تینوں کیویں قربان ہوندیاں ویکھ لواں عرض کر دیے لجپال دے دوترے آؤ قیامت نو جدوں میں زہرا پاک دی بارگاہ دے اندر جاواں گی سیدہ زہرا پاک نے میرے کولوں پوچھ لیا میں کی جواب دیواں گی میں کیڑا منہ لے کے سیدہ فاطمہ تو زہرا دی بارگاہ دے وچ جاواں گی تے نالے رو کے کہن لگی سونیا آپ ہی تک کہندے ہو جان منگے اے جان منگے تے دیر نہ کریے اے اگے یاری سجنے دے عاشق تے شہید محمد انی محتاج کفن دے عاشق تے شہید محمد انی محتاج دے آؤ نوجوانوں میرے امام نے فرمایا جا نوجوانہ تیاری کر لے جڑے میرے ماں نے نوجوانوں تیار کیتا ادھر بیوی بھی قریب آ گئی آگے کہن لگی لجپالا جنہ تواڈا حق اے دے وے اونا میرا بھی حق ہے جنہ اے دی ماں دا حق دے وے اونا میرا بھی حق ہے امام حسین فرمان لگے مائی کہنا کی چانی ہے کہن لگی لجپالا میرے نال وعدہ کرو قیامت نو مینوں بھی جنت وچ لے کے جاؤ گے میرے امام حسین نے اس بی بی دے سر تے ہاتھ رکھیا اس نوجوان بی بی دے
سر دے ہاتھ رکھ کے فرمایا میرا تیرے نال وعدہ رہا قیامت نو اکٹھیاں جنت وچ جاواں گے آؤ نوجوانو اے جڑے ویلے نوجوان میدان جہاد دے اندر یزیدیاں نال لڑی جا رہا یزیدیاں دے سر دھڑ تو جدا کری جا رہا انج پیا کٹدا ہے جویں مولی تے گاجر کٹی جاندی ہے ادھر نوجوان نے پیچھے مڑ کے اپنی ماں ول ویکھیا ویکھ کے کہن لگا ماں ویکھ اج تیرے پتر نے تیری لاج رکھی ہے کہ نہیں رکھی ماں دیاں اکھاں دے اندر اتھرو آ گئے ماں کہن لگی وے پترا لڑی جا ماں نو بڑا ہی پیارا ہے پر ماں بڑا ہی پیارا ہے پر تیرے نالو بہتا پیارا حسین ہے ظالمہ نے تیر مارے ابن سعد دی آواز آئی کہنے لگا حسین اپنا غلام لے جاؤ میرے امام نے اس نوجوان چکیا ماں دی گودی دے اندر رکھیا او وڈیری ماں حوصلے والی تے صبراں والی ماں نے اپنے پتر دیاں زلفاں چ ہاتھ پھیر دیے نالے اپنے پتر دیاں زلفاں جو کربلا دی ریت صاف کر دیے نالے رو کے کہندی ہے لے وے پترا ایک حوالے رب دے تے میں راضی تیرے تے ہوئی وچ دربار نبی سرور دے لاج میری رکھی ہوئی وچ دربار نبی سرور دے اج لاج میری رکھی ہوئی گرامی قدر حضرات یہ دوسرے کربلا دے میدان میں شہید ہونے والے اس نوجوان دا نام ہے وہب بن عبداللہ کلبی کربلا دے میدان دے اندر دوسرا شہید ہونے والا نوجوان گل سنو تے لطف بھی لو شہادتاں دا سلسلہ جاری ہے حبیب ابن مظاہر اے حسین دا بچپن دا یار ہے تے او یار کونین دے والی صلی اللہ علیہ وسلم ایک دن مدینہ طیبہ دی گلی چ جا رہے تے اے چھوٹے چھوٹے بچے پہ کھیڑ دینے کملی والے نے نا ایک بچے نے اٹھا کے سینے نہ لگا لیا کملی والے نے فرمایا کہ صحابہ گواہ رہا جے انی دیر تک میں جنت دے اندر نہیں جانا جنی دیر تک اس بچے نو تے ادھے ماپیاں نو نال نہ جاواں عرض کتی لجپالا اس بچے دا کمال کیے سید العربی والعجب نے فرمایا کہ اس بچے دا کمال اے وے کہ ایک دن میرا حسین مدینہ طیبہ دی گلی چ جا رہا سی حسین دے پیچھے پیچھے اے جا رہا سی اے دے پیچھے میں جا رہا سا حسین نو نہیں پتا میرے پیچھے اے آ رہا ہے تے انہوں نہیں پتا اے دے پیچھے میں جا رہا ہوں فرمایا کہ صحابہ جتھے میرا حسین قدم رکھ کے چکدا سی نا اے اوتھے قدمانو اور اچھا بولو ذرا اوتھے قدمانو بوسا دندا سی تے عرض کیتی لجپالا میں تے بچپن چ تیرے قدم چمدا رہا ہوں بچپن دے اندر ہی تیرے قدم چکدا رہا آ نوجوانو حبیب ابن مظاہر وڈیرے نے آپ نے عرض کیتی لجپالا میں نو اجازت دے آجے میں بھی تیریاں زلفاں تو قربان ہونا چاہنا وا میرے امام نے فرمایا حبیب ابن مظاہر تو وڈیرا ہے میدان جہاد دے اندر نوجواناں دا کام ہے ایتھے اکبر ورگے نوجوان دا کام ہے ایتھے قاسم ورگے نوجوان دا کام ہے ایتھے عباس ورگے نوجوان دا کام ہے حبیب ابن مظاہر دیاں چیخاں نکل گئیاں اے حسین دے قدم پکڑ لے عرض کردا ہے لجپالا میں چاہنا ہے جتھے علی اکبر دا نام آوے اوتھے میرا بھی نام آ جائے عرض کردے لجپالا رہندی دنیا تک قیامت تک جدوں تک لوگ منبر تے بیٹھ کے تیری شہادت دے خطبے پڑھیا کرن گے نال میرا بھی نام لیا کرن گے رہندی دنیا تک قیامت تک تیری شہادت دے خطبے پڑھیا کرن گے
رہندی دنیا تک قیامت تک جتھے لوگ منبر تے بیٹھ کے تیری شہادت دے خطبے پڑھیا کرنگے نال میرا بھی نام لیا کرنگے. فرمایا کہ جا حبیب ابن مظاہر تیاری کر لے تے میدان جہاد دے اندر جا. حبیب ابن مظاہر بھی قربان ہو گئے حسین تو. گرامی قدر حضرات، حضرت امام حسین ادھر شہادت دا سلسلہ جاری ہے. حضرت شہزادہ قاسم آپ بھی امام حسین دی بارگاہ وچ آئے کیونکہ پتر بھی لگ دے سن تے بتیجے بھی لگ دے سن. بچپن دے اندر ہی امام حسن وصال فرما گئے. امام حسن دے پتر سن حضرت قاسم. آپ بچپنا سی تے وصال ہو گیا حضرت امام حسن دا تے حضرت امام حسین نے ہی شہزادہ قاسم نو پالیا. گرامی قدر حضرات، حضرت قاسم آئے چاچے دی بارگاہ تے عرض کی لجپالا مینوں بھی اجازت دے آجے میں بھی اپنا کربلا حصہ پاؤنا ہے. امام حسین نو تا گشی دا پیانا دورا تے زمین تے غش کھا کے ڈگ پہ. جدو آئی نہ ہوش تے شہزادہ قاسم نو سینے نہ لگا کے فرمان لگے کہ قاسم میں تینوں اجازت نہیں دینی، تینوں اجازت نہیں دینی. تو میرے ویر حسن دی ایک نشانی ہے تے میرا جدو بھی ویر حسن نو ویکھن نو دل کردا ہے نا تے میں تینوں ویکھ لینا. جدو بھی میں میرے ویر حسن دی یاد آندی ہے تے میں تینوں ویکھ لینا تے میں تینوں اجازت نہیں دینی. گرامی قدر حضرات، شہزادہ قاسم روندیاں نا خیمے دے اندر آ کے نا تے خیمے دی نکر وچ بیٹھ کے نوجوانوں حضرت امام قاسم روندیاں خیمے دی نکر وچ بیٹھ کے روندے نے. نالے کہندے نے اج کدے میرا باپ حسن زندہ ہی ہوندا میں اپنے باپ کو اجازت لینی سی، مینوں اجازت مل جانی تھی، میں بھی حسین دے قدماں تو زلفاں تو قربان ہو جاندا. ادھر شہزادہ قاسم اپنے باپ نو یاد کر کے روئی جا رہے. امام حسین دیاں اکھاں دے اندر اتھرو آ گئی. امام حسین روندیاں شہزادہ قاسم نو سینے نال لگایا. فرمان لگے پترا انج نہیں کریدا. عرض کردے نے چاچا انج بھی نہیں کریدا، چاچا میں نے اجازت دے آجے میں بھی قربان ہونا ہے. ادھر آپ دی والدہ ام فروا بھی قریب آ گئی. ماں کہن لگیاں وے پترا چاچے دے قدم پکڑ کے چاچے نو راضی کر لے، چاچے نو کربلا نہ جان دے وی، چاچے تو پہلے قربان تے شہید ہونا ہے. آؤ نوجوانوں، میرے امام نے بھابی دے سر تے ہاتھ رکھے، سر تے ہاتھ رکھ کے فرمان لگے. بھابی میں فرمایا میں تہاڈی گود نو کیویں اجاڑ دیواں، میرے ویر حسن دی اکو ہی نشانی ہے، میں کیویں تہاڈی گود نو اجاڑ دیواں. آؤ نوجوانوں، بھابی فروا کہن لگیاں لجپالا جدو امام حسن دا وصال آن لگا، امام حسن نے ایک وصیت کیتی سی. فرمان لگے میں اپنے پتر قاسم دے گلے چ ایک تویز ڈالے آئی، جدو بھی اوکھا ویلا آ جاوے، جدو بھی کوئی مصیبت آ جاوے اس تویز نو کھول کے پڑے آ جائے. میرے امام حسین نے تویز کھولیا، اندرو امام حسن دا خط نکلیا. امام حسین نے پڑھیا، اس خط تے لکھیا ہے ویر حسین میں تے ٹر چلیا وا، جدو کربلا دا میدان آنا ہے، اے کربلا دا میدان لگنا ہے، ویرا میں تے نہیں ہونا، میرے پتر قاسم دی قربانی قبول کر لیں. میرے امام دیاں اکھاں دے اندر اتھرو آ گئی. میرے امام نے قاسم نو سینے نہ لگایا، فرمان لگے پترا جا تیاری کر کے میدان جہاد دے اندر چلا جا. آؤ نوجوانوں، ادھر ماں ام فروا اپنے پتر قاسم نو تیار پیاں کر دیاں نے، نالے کہندیاں نے وے قاسم پترا اج میری لاج رکھنی آ، اج جدو تیر لگے تے رولے نہیں پونے، اج جدو نیزے وجن رولے نہیں پونے، اج جدو تلواران وجن نے رولے نہیں پونے، اج ماں دی لاج رکھنی آ پترا، اج ماں دی لاج رکھ کے آنی آ. شہزادہ قاسم کہن لگے اماں کنج دی لاج رکھنی ہے. ماں کہن لگے وے پترا کربلا دے میدان وچ قربان چاچے تے ہونا ہی، اج رولے نہیں پونے. شہزادہ قاسم کہن لگے اماں اج میں کربلا دے میدان دے اندر انج دی ماں دی لاج رکھ کے آواں گا. رہندی دنیا تک قیامت تک لوگ ہی کہن گے
कासम वर्गा पुत्र कोई नहीं, उम्मे फरवा वर्गी मां कोई नहीं। आओ नौजवानों, जेड़े वेले मां उम्मे फरवा ने अपने पुत्र शहजादा कासम तैयार करके करबला दे मैदान दे विच भेजिया। एक अरज़क पहलवान है, एडा वड्डा पहलवान है, 1000 बंदे दी ताकत रखने वाला है। ये 4 पुत्र नहीं, ये चारों पुत्र ही 100 बंदे दी ताकत रखने वाले नहीं। इब्ने साद कहन लगा अरज़क जा के कासम दे मुकाबले दे अंदर जाके जंग कर। ए अरज़क कहन लगा एडा गरूर ते तकब्बुर दे अंदर आ गया, कहन लगा मैं 1000 बंदे दी ताकत रखने वाला वा। ए बच्चा है, 3 दिन दा प्यासा है, इन्हें खादा भी कुछ नहीं, मैं दे मुकाबले च नहीं जाना। मेरे मुकाबले दे अंदर कोई वडेरा भेजना ही, मैं दे मुकाबले दे अंदर नहीं जाना। उन्हें अपने बड़े पुत्र नूं शहजादा कासम दे मुकाबले दे अंदर भेजिया। ओदा बड़ा पुत्र अपना गुरज गुमांदा लगाया आ रहा। इमाम कासम ने ओदा गुरज खो के तलवार दा वार करके ओदा सर धड़ तो जुदा कर दिता। उन्हें अपना दूसरा पुत्र भेजिया, वो अपनी तलवार घुमांदा लगाया आ रहा। इमाम कासम ने ओदी तलवार खो गई, ओदा सर धड़ तो जुदा करके ओदे बाप दे कदमां दे अंदर सुटिया। उन्हें अपने तीसरे पुत्र नूं भेजिया, ओदी 2 टुकड़े करके ओनू भी ओदे बाप दे कदमां दे अंदर सुटिया। ए अरज़क पहलवान ने अपना चौथा पुत्र भेजिया। शहजादा कासम ने ओदे 4 टुकड़े करके ओनू भी ओदे बाप दे कदमां दे अंदर सुटिया। ए पुत्रां नूं मरदियां देख के बाप दा खून खोलिया, जालिम दा खून खोलिया। कहन लगा कासम मैं आ रहा वा। इब्ने साद दी आवाज आई, अरज़क जरा ध्यान नाल जावी। अरज़क कहन लगा जी मैं 1000 बंदे दी ताकत रखने वाला वा। ईरान, शाम, इराक, सऊदी अरब दे अंदर मेरे वर्गा पहलवान कोई नहीं, मैं एडा बड़ा पहलवान हूं। इब्ने साद दी आवाज आई, अरज़क पहलवान ध्यान नाल जावी। पुत्रा अली दा पुत्रा अली दा जाओ 499 चकते रहने वाले हो। पता लगे शेरा दे पुत्र भी शेर ही होंदे ने। अरज़क कहन लगा 3 दिन दा प्यासा, 3 दिन दा भूखा है। ये अरज़क पहलवान अपने पुत्रा दे गम ते दुख दे अंदर लगाया आ रहा। जदों शहजादा कासम दे करीब आया, आपने फरमाया बड़ा वड्डा पहलवान बनया फिरना है, तेनू ते जंग दे तरीकियां दा पता ही कोई नहीं। अरज़क पहलवान कहन लगा की होया है? आप फरमान लगे तेरे घोड़े दी ज़ैन पई लटकदी है। उन्हें ज़ैन नूं सीधा करन वास्ते अपना सर झुकाया। शहजादा कासम ने तलवार दा वार कीता, तलवार दा वार करके ओदा सर धड़ तो जुदा करके फरमान लगे तेनू पता नहीं मैं अपने चाचे अब्बास दा शागिर्द, मैं अपने चाचे अब्बास दा शागिर्द। अरज़क पहलवान दा सर धड़ तो जुदा कर दिता। आओ नौजवानों, इधर इब्ने साद दी आवाज आई, ए अली दा पुत्र है, हसन दा पुत्र है, सारे रल के तीरां दी बारिश करो। आओ नौजवानों, इमाम कासम दे सीने च आके तीर लगे। इब्ने साद दी आवाज आई, हुसैन अपने भतीजे नूं ले जाओ। मेरे इमाम अपने भतीजे कासम नूं लेके मां उम्मे फरवा दी गोदी दे अंदर रखे आओ। उम्मे फरवा रोंदियां ने। मेरे इमाम ने फरमाया भाभी मैं तेनू आखिया सी पुत्र नूं ना भेज। आप फरमान लगियां लजपाला मैं दिल छोटा करके नहीं रोंदी, मैं दिल वड्डा करके रोनी आ, नाले रब दा शुक्र अदा करनी आ। मेरा भी करबला दे अंदर हिस्सा पै गया है। और जवानों, मां उम्मे फरमा अपने पुत्र दे सिर विच हथ फेर दियां ने, जुल्फां संवार दियां ने ते नाले रो के कहदियां ने बेशक पुत्र ए अख ए ठंड ए अखियां दी बेशक पुत्र ए ठंड अखियां दी ते घर विच करन
ود کے مینو کالیاں زلفاں والا نالو ود کے مینو کالی کملی والا آن جوانو ادھر شہادہ دا سلسلہ جاری ہے شہزادہ قاسم بھی قربان ہو گئی آن جوانو محمد بھی قربان ہو گئی شہزادہ علی اکبر بھی قربان ہو گئی رضی عباس بھی قربان ہو گئے میرے امام خیمے دے اندر آئی میرے امام تیاری کرن لگے تیاری کر کے میرے امام نے اپنی دستار نانا مصطفیٰ دی سر تے رکھی حضرت امیر حمزہ دا جبا پہنے کمر دے وچ امام حسن دا پٹکا بندے تلوار ہاتھ وچ مولا علی دی پکڑی اج حسین اج پیا لگدا ہے جویں شب اسرا دا دلخا معراج کرن چلیا آن جوانو سیدہ زینب قریب آیا آکے فرمان لگیا بے ویرہ کتے چلے آئیں فرمان لگے اتھے چلے آئیں جتھے عباس ٹر گئے آئیں اتھے چلے آئیں جتھے قاسم ٹر گئے آئیں اتھے چلے آئیں جتھے علی اکبر ٹر گئے آئیں اتھے چلے آئیں جتھے اصغر ٹر گئے آئیں اتھے چلے آئیں جتھے حبیب ابن مظاہر ٹر گئے آئیں آن جوانو سیدہ زینب دے سر دے انج کر کے میری امام نے ہاتھ رکھے ہاتھ رکھ کے فرمان لگے بہن زینب پردے دا خیال رکھنا آئی سیدہ زینب نو فرمان لگے زینب تو سما دی تھیں جتے میرے کملی والے بیٹھے نے بوے تے جبریل کھڑائے کملی والے نے فرمایا جبریل اندر آ جاؤ عرض کتی لجپالا توڑی بیٹی زارا توڑے قریب بیٹھی ہے کملی والے نے فرمایا جبریل تو کیڑا انسان ہے تو تے فرشتہ ہے ہاتھ جوڑ کے عرض کتی لجپالا فرشتہ ہونا ہے اپنی جگہ دے وے زہرا دا خیال اپنی جگہ دے وے تو سما دی دیئے جدہ دے فرشتے بھی احترام کر دینے جدے بیڑے تے بوئے دا احترام کر دینے سیدہ زینب فرمان لگیا وے ویرہ بڑے حوصلے نہ لگا جا میں انجدہ پردہ کر جاوانگی رہندی دنیا تک قیامت تک لوگے اکھر گے حسین ورگا ویر کوئی نہیں زینب ورگی ہمشیر کوئی حسین ورگا ویر کوئی گرامی قدر حضرات کہنے لگیاں وے ویرہ جا بڑے حسن تے صبر نہ لگا جا میں انجدہ پردہ کر جاوانگی کہ قیامت تک لوگ تیری شہادت دی تلاوت کرنگے تے میرے پردے دی تلاوت کرنگے رہنتی دنیا تک گرامی قدر حضرات آؤ بس آخری باتیں اگلے جمعے تے انشاءاللہ حضرت غازی عباس دی شہادت آپ دی سیرت تو اندو سناوانگے